ہاں، پکی گل ہے بے زبان پنچھی، پکی گل ہے بے زبان پنچھی، اڈ روضہ رسول توں لنگھدے نہیں۔ کامل ولی بسطام بغداد والے، اچی اوس درگاہ وچ کھنگدے نہیں۔ لطفوں کرنیاں شارع حضور جے کر، کلمہ بولنوں سنگ وی سنگدے نہیں۔ ودھ پتھروں او سردار سائیاں، جیہڑے خیر حضور توں منگدے نہیں۔ ودھ پتھروں او سردار سائیاں، جیہڑے خیر حضور توں منگدے نہیں۔ اے جنہاں ڈالیاں تے ہوون ثمر پکے، غور نال رہندے سائیں تکدے نیں، غور نال رہندے سائیں تکدے نیں۔ پھل والیاں لین سنبھال لوکی، بے سام ہوندے بوٹے اکدے نیں۔ اوہناں گاہک وجا کھڑکا لیندے، جھل سیکا وی جیہڑے پکدے نیں۔ سدا ہون خوار سردار سائیاں، مارے ہوئے جو وہم تے شک دے نیں، مارے ہوئے جو وہم تے شک دے نیں۔ اے جنہاں لالاں دی جان پہچان کرنی، پہلاں پتھراں دا کاروبار کردے، پہلاں پتھراں دا کاروبار کردے۔ کاروان پچھے جنہاں سفر کرنا، پہلاں رابطہ نال قطار کردے۔ جھول پھلاں تھی بھرن دی طلب جنہاں، پہلاں خاراں دی قلم تیار کردے۔ اے ملنا رب نوں، ملنا رب نوں سائیں سردار جنہاں، اوہدے بندیاں نال پیار کردے، اوہدے بندیاں نال پیار کردے۔ پاک ہتھاں وچ جنہاں نے ہتھ دتے۔ ایہہ جیہڑی بیعت ہے، جیہڑی اسی مرشد دی کردے ہاں، ایہہ سب توں پہلے مکہ شریف دی دھرتی دے کول نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آقا عثمان غنی دی جس وقت شہادت دا اوہ رولا پیا، شور پے گیا کہ آقا عثمان غنی نوں شہید کر دتا گیا۔ جدوں سرکار نے مکے سرکار نوں ایلچی بنا کے بھیجیا، تے فیر تیرے تے میرے پاک پیغمبر نے بیعت رضوان لئی اصحابہ کولوں۔ بابا دائم اقبال، بابا سائیں سردار علیہ الرحمہ لکھدے نیں، اے پاک ہتھاں وچ جنہاں نے ہتھ دتے، اوہناں ہتھاں تے ہتھ نیں مارے ہوندے۔ اے پٹا سنگلی جنہاں قبول کیتی، او کتے نہ پھیریا واریاں دے۔ لاج رکھ نکیل دی ٹرن سدھے، جیہڑے مالکاں اونٹھ قطاریاں دے۔ رب دے بندے دا بن سردار بندہ، فیر رب دے ویکھ نظاریاں دے، فیر رب دے ویکھ نظاریاں دے۔ نہ بول کولڑے بولیا کر، ہوندے خصم ناراض بڑبولیاں دے، ہوندے خصم ناراض بڑبولیاں دے۔ کاں کن کھاوے، کوئل ٹھنڈ پاوے، کیڈے فرق ہوندے بیلی بولیاں دے۔ جیہڑیاں خصم دی وچ رضا چلن، کم سنور جاندے اوہناں گولیاں دے۔ اودل گئیاں ہون سردار کھجل، شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے، شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ ایہہ کسے اونٹھ تائیں۔ چوہدری شبیر صاحب توریہ توں، اوہناں دی فرمائش تے ہے، ایہہ بابے سائیں سردار دا تختہ تواں دا شعر ہے۔ ایہہ کسے اونٹھ تائیں طعنہ ماریا اے، تیری ہر شوخی زوردار پھڑ لئی۔ نک پاڑ پا نکیل تینوں، تیری اڑی بندے سمجھدار پھڑ لئی۔ اونٹھ آکھیا توں نہ رمز سمجھیں، مست ہو میں مست رفتار پھڑ لئی۔ پاٹا نک سردار تے کی ہویا، شکر ہے سائیاں نے ہتھ موار پھڑ لئی، شکر ہے سائیاں نے ہتھ موار پھڑ لئی۔ بہت ہی پیاری شخصیت ڈاکٹر رشید صاحب جوڑیاں، اوہناں دی فرمائش تے ایہہ شعر بابا سائیں سردار دا۔ بابا جی لکھدے نیں، ایہہ ہک گھر گرستن تھی پچھیا میں، سدا ہتھ تیرے بوکر پھڑی ہووے۔ ایہہ دنیا مست ہے سیر سپاٹیاں وچ، تینوں ویل صفائیوں نہ گھڑی ہووے۔ بی بی آکھیا صاف جے کراں ویہڑا، اندر وچ آلودگی چڑھی ہووے۔ راضی تاں اے خصم سردار سائیاں، اندر باہر صفائی جے بڑی ہووے، اندر باہر صفائی جے بڑی ہووے۔